ہاں جی، السلام علیکم سارے دوستاں دا، کی حال آ؟ میں تہاڈا اپنا اخلاق ٹوبے والا۔ اج موسم کچھ ٹھیک سی، سو سوچیا کہ تہاڈے نال لائیو ہو کے تھوڑی گل بات کریے۔ ایتھوں ٹوبے شہروں چوں ہی، اج شہروں ہی لائیو آ اج میں۔ تے موسم جیہڑا نا بہت چنگا سی ٹوبے دا اج۔ ایدھر ریلوے لائن دے لاگے سیر لئی کھلی آب و ہوا چ میں نکلیا سی۔ سوچیا کوئی اک دو گلاں جیہڑیاں اوہ سانجھیاں کر لئیے۔ سو اک چھوٹی جیہی چیز لکھی سی، تہاڈے نال سانجھی کردے آں، امید آ پسند آؤگی۔ لکھیا کہ جیہڑا ملیا مطلب تائیں سی، مطلب پچھوں کدے کدائیں سی۔ بھولا بھالا دل سی، جھوٹھ تے سچ دا فرق پچھان نہیں سکیا۔ کیہڑا اپنا بن کے ٹھگ جاؤ، وقتوں پہلاں جان نہیں سکیا۔ کیہڑا اپنا بن کے ٹھگ جاؤ، وقتوں پہلاں جان نہیں سکیا۔ جنا سنگتاں سانبھ کے رکھیاں، اونا ہی ریتا بن بن گھر گئے۔ انکھاں پچھے جان لٹاؤنی، کہن آلے وی اک دن پھر گئے۔ جنا سنگتاں سانبھ کے رکھیاں، اونا ہی ریتا بن بن گھر گئے۔ انکھاں پچھے جان لٹاؤنی، کہن آلے وی اک دن پھر گئے۔ چھج چھاننا بن نہیں سکیا، روڑاں نوں میں چھان نہیں سکیا۔ کیہڑا اپنا بن کے ٹھگ جاؤ، وقتوں پہلاں جان نہیں سکیا۔ تے بھاویں اک دی تھاں تے کئی کئی کنے یار بنا بیٹھا واں، بھاویں اک دی تھاں تے کئی کئی کنے یار بنا بیٹھا واں۔ نویاں رتاں، نویں یارانے، نویں پیار وسا بیٹھا واں۔ ایہہ وی سچ آ ٹوبے آلیا، پورا ہو نقصان نہیں سکیا۔ کیہڑا اپنا بن کے ٹھگ جاؤ، وقتوں پہلاں جان نہیں سکیا۔ سو ایہہ سی تھوڑی جیہی گل بات۔ ایہہ اس کر کے آ کہ کچھ لوک جیہڑے اوہ زندگی چ آؤندے آ، مطلب لئی ہوندے آ، مطلب پچھوں جیہڑا آ نا اوہ غائب ہو جاندے آ۔ تے جنہاں نوں کوئی فصلی بٹیرے بٹورے کہندے آ نا، اوہ ہوندے آ۔ تے باقی تھوڑا جیہا ہور آ کہ الانبھا کدی ٹوبے آلے یار دا، آؤ نا الانبھا کدی ٹوبے آلے یار دا۔ سو جداں صاحب پنگوٹے نے گل کیتی سی ویڈیو چ کہ دیکھو، کمرشل تاں بہت سارے لوک لکھدے آ، گانے ہٹ ہو جاندے آ، پیسے وی کماؤن لگ پیندے آ، پر ایہہ آ کہ کوئی چنگے چنگے جیہڑے سنیہے آ نا، اوہ وی شاعراں نوں دینے چاہیدے آ۔ آؤن آلیاں جیہڑیاں نسلاں آ، اوہناں لئی کوئی چنگے چنگے سنیہے دینے چاہیدے آ۔ ہتھیاراں تے گانے ہو گئے، گھگرے، فراکاں، چنیاں، ایہہ تاں بہت شاعراں نے لکھے آ۔ چلو ٹھیک آ، اوہ وی جو لکھدے آ، پر ایہہ آ کہ کوئی نہ کوئی ایداں دے گانے وی لکھنے چاہیدے آ جنہاں چ کوئی چنگے چنگے سنیہے ہونے چاہیدے آ۔ معاشرے دیاں مختلف گلاں نوں جیہڑا ہیگا آ بیان کرن، جیہڑے کوئی گیت ہون یا شعر ہون۔ جس طرح اس دن میں لکھیا سی کہ انکھاں الانبھے غیراں نال چنگے لگدے، بھراواں چ نہیں کدی تیر میر رکھی دی۔ سو یا جیہڑا پرسوں چوتھ جیہا لکھیا سی کہ ویکھ کے غریب جیہڑا رعب جھاڑدا، بھلی اوہنوں اپنی اوقات ہوندی آ۔ سو اس طرح دے سنیہے جیہڑے آ یا چنگے چنگیاں گلاں، ایہہ وی لکھنیاں چاہیدیاں۔ باقی کسے دے ذہن چ کوئی ٹاپک ہووے کہ ایس موضوع تے وی کچھ نہ کچھ لکھنا چاہیدا۔ دلاں دے وچ نفرت پلدی آ، اوہناں چ ہور کچھ نہیں پلدا۔ تے اوہ اک چھوٹی جیہی ہور گل آ، پہلے وی پڑھی ہوئی آ، اوہی دوبارہ سناؤندے آں کہ ہووے جے لنگوٹے دا کوئی صاف مترو، گل ٹنکے نکودر آلے سادھ ورگی، وارث جے ہووے کوئی دلوں بن بیٹھا، پری ملدی آ سفنے چ بھاگ ورگی۔ تے میرے لکھے بولاں دی سگندھ تیرے لاہوروں اوہدے چندی گڑھ تائیں پھیل جاؤگی۔ اک دن ویکھیں لہندے چڑھدے پنجاب چ ٹوبھے آلا ٹوبھے آلا ہؤگی۔ باقی ایہی سنیہا ساریاں لئی اج دا کہ مطلب لئی کسے دے نال نہ ہویا کرو۔ گل تاں جے مطلب توں بغیر وی جیہڑا تعلق آ نا اوہ قائم روے۔ باقی جدوں وی لائیو ویڈیو ہویا کروگی، کچھ نہ کچھ دوستاں دے جیہڑے آ نام لیا کران گے۔ اج دی ویڈیو چ شاہد ویرا خصوصاً بہت پیار کردا، خوش روے۔ علوی ہو گیا، میاں عمران ہو گیا، ترانڈی آلا میاں ہو گیا، تے باقی 35 آلے تاں ہے ای میرے اپنے آ، بہت پیار کردے آ۔ اور کسے دن کوشش ایہی ہوؤگی کہ کوئی اک دو تن یار بیلی جیہڑے اکٹھے ہون، اوہناں دے نال کوئی لائیو ویڈیو جیہڑی آ اوہ بنے۔ تے جس طرح تصویراں جیہڑیاں اوہ یاد ہوندی آ، اوسے طرح ای ویڈیو جیہڑی آ اوہدی تاں فیر کیا بات آ، ایہہ تاں فیر بڑی یاد ہوندی آ۔ باقی اک دن سیالوی صاحب ملے سی، سیالوی صاحب ایہہ کہہ رہے سی کہ کسے دن ملاقات ہوؤگی۔ عموماً اوہ آ بیک گراؤنڈ دیکھدے رہندے آ، اوہناں نوں لگدا کہ پتہ نئیں ہر ویڈیو اوتھوں فارسٹ پارک چوں ای بندی آ۔ سو سیالوی صاحب، آہ دیکھو، اپنے گھراں دے لاگیوں ای میں جیہڑا ہیگا آ لائیو اج۔ اکثر ایتھے سیر سور لئی بندہ نکلے نا باہر تے ویڈیو شیڈیو بنا لیندا ہیگا۔ سو جدوں وی دل کرے کسے وی ویر دا مل سکدا، کوئی پابندی نئیں ملنے تے، نال ویڈیو بناؤن تے کوئی پابندی نئیں۔ ہسدے وسدے رہو۔ تے باقی آہ دیکھ سکدے آ تسیں بیک گراؤنڈ چ بچے جیہڑے آ اوہ ایدھر وی کھیڈ رہے آ، اودھرلی سائیڈ تے وی کھیڈ رہے آ، لائن توں پرلے پاسے گھراں دے کول ایدھر وی کھیڈ رہے آ۔ بڑی رونق لگی ہوئی آ ایتھے۔ سو ہن تہاڈے کولوں اجازت چاہوں گا، کیونکہ کسے نوں ملنا آ، 2 منٹ واسطے کم آ تھوڑا جیہا، فیر کسے ویلے لائیو ہو جایا کروں گا۔ تے باقی کوشش تاں ایہہ ہوندی آ کہ ہر ویڈیو چ کوئی نویں گل بات آ یا کچھ نواں لکھیا جیہڑا نا، اوہی سنایا جاوے۔ ہر ویڈیو چ کچھ نہ کچھ نواں لکھیا ہووے۔ تے باقی اج جمعے دا دن سی تے نعت دے کچھ بول لکھ ہو گئے سی۔ امید آ تسیں سنو گے، اچھے لگن گے۔ سن کے درود شریف پڑھ دیو، میرے لئی دعا کر دیو۔ رب ساریاں نوں ایداں ای ہسدا وسدا رکھے۔ اللہ حافظ۔